ہاں جی، اج اسیں فتح پور بیٹھے آں، ضلع لیہ چ، تے ساڈے نال بزرگ بیٹھے آ جیہڑے کہ لدھیانے پنڈ توں، جنہاں دا جمپال ہے پنڈ بہوڑ، 12 چ آ کے بیٹھے 1947 چ لائلپور دے کول پنڈ رسول پور چ۔ اج کل ایہہ فتح پور رہندے لیے۔ تے ایہناں کولوں اسیں ایہناں دے بچپن دے حالات، ایہناں دے پنڈ دیاں گلاں باتاں، اوہ اج ایہناں نال سانجھیاں کردے آں۔ بزرگو، اپنا ناں کی ہے؟ محمد حبیب جی۔ تے تہاڈے اپنے والد صاحب دا کی ناں سی؟ فتح محمد۔ فتح محمد۔ ارائیں برادری تہاڈی۔ تے تہاڈے پنڈ چ کنے کو گھر سی مسلماناں دے تے اپنی دوئیاں قوماں دے؟ ساڈا پنڈ تقریباً مسلماناں دے سی، یعنی تھوڑے بہت ہندو بچے سی، باقی کوئی نہیں۔ اچھا، ہندو جیہڑے سیگے اوہ کوئی دکاندار سی یا کوئی چماراں دے گھر وی سیگے؟ چماراں دے گھر، ہندوآں دے چمار سن۔ اچھا، اوہناں چوں کوئی یاد ہے کسے بابے دا ناں، کسے منڈے دا ناں؟ نہیں، کوئی نہیں۔ کوئی تہاڈے نال کھیلدا کھولدا رہیا ہووے، کوئی اگے پچھے، کوئی ہٹی والا، دکان والا کوئی بندہ سی؟ کوئی نہیں۔ اچھا۔ کوئی نہیں، ہون گے کسے۔ اچھا، اچھا۔ تے کنے کو گھر سی پنڈ دے سارے؟ پنڈ ساڈا ٹھیک ٹھاک وڈا پنڈ سی۔ ایدھرلے پاسے کوٹلہ سی، ایدھر کھیڑی سی۔ کھیڑی؟ آہو۔ اچھا۔ کھیڑی وی ساڈے پنڈ چ ہی آ گئی اٹھ کے، وی ایہہ وڈا پنڈ ہے، ایتھے کسے نے کی کرنا آ کے۔ اچھا۔ کوٹلہ جیہڑا سی، اوہ وی ساڈے پنڈ چ آ گیا۔ اچھا۔ وی اسیں ایتھے جانا ای نہیں، ایہناں مقابلہ کرنا۔ ٹھیک۔ ایہہ تنے پنڈ رل کے مقابلہ کرنا شروع کر دتا ایہناں نے۔ ٹھیک ہے، پہلے تسیں نا کوئی اپنے بچپن دیاں کوئی گلاں باتاں سناؤ، کوئی بزرگاں دے، بابیاں دے ناں کی سی تہاڈیاں دے؟ میرے بابے دا ناں سی عبدل۔ عبدل۔ ہاں۔ تے میرے والد صاحب سی فتح محمد۔ فتح۔ چاچے دا ناں سی عطا محمد۔ ٹھیک ہے۔ تے تہاڈا عمر کنی کو ہے ایس ویلے؟ عمر میری 90 توں اتے آ، 100 توں گھٹ آ۔ 100 توں گھٹ ہے۔ ہاں۔ تے ٹھیک ہے۔ تے شادی ایدھر آ کے ویاہ ہویا تہاڈا؟ بہت دیر مگروں ہوئی شادی۔ بہت بعد چ ہوئی ہے۔ تے سناؤ وی جدوں اجاڑے پئے آ، اودوں تہاڈے پنڈ دے کی حالات سیگے؟ رولا سیگا کوئی پنڈ دے وچ پہلے یا بعد چ بنیا؟ بعد چ اودوں لگا، ساڈے پنڈ وی پہلاں اکٹھے ہوئے نا، پہلاں کوٹلہ وی ساڈے پنڈ چ آ گیا، کھیڑی وی ساڈے پنڈ چ آ گئی۔ اچھا۔ وی اسیں ایتھوں جانا ای نہیں۔ اچھا۔ ایہہ کی ہندو کر لین گے ساڈا؟ ہاں، ہاں، ہاں۔ بلواں کہاڑیاں اوہناں کول سی، اوہ ماں، ایہہ ساڈے پنڈ چ سی اکو ای رفل۔ اچھا۔ ایہہ جنا چر رہے، اوہدے نال مقابلہ اوہناں نال کردے رہے۔ اوہ کیہدے کول سی رفل؟ کون سی اوہ، کیہڑا گھر سی؟ اچھا۔ ایہہ ایہناں کول سی۔ اچھا۔ تے اوہناں نال رل گئی فوج مڑ کے۔ ہاں، ہاں۔ اوہ فوج نے فیر سارے مسلمان جیہڑے سی، الگ۔ اچھا، فوج آئی؟ فوج اوہناں دے نال رل گئی نا فیر، ہندوآں نال۔ تے ہندو جیہڑے سکھ آئے ہونے، جیہڑا جتھا آیا ہونا؟ وچ ہندو، وچ سکھ رلے نے۔ کاہدے تے آئے سی؟ کوئی سندے ہون تسیں، کوئی دیکھے ہون، کیہڑی گھوڑیاں تے آئے آ یا تر کے آئے بندے؟ ساڈے پنڈ تر کے ہی آئے آ، گھوڑیاں گھوڑیاں دا اوتھے کوئی نہیں پتا مینوں کہ کتھوں آئے لگے۔ اوہ لڑدے رہے شام توڑی، ایہناں کول اک رفل سی، اوہ اوہدی فائرنگ کردے رہے۔ اچھا۔ اوہ وی جواب دے گئی۔ ہاں۔ مڑ کے فیر نس گئے۔ اوہ فیر مگر لڑائی کرنی اوہناں نے مارنے شروع کر دتا۔ پنڈ دے وچ ہی؟ پنڈ دے وچ ہی۔ ہاں۔ اسیں پنڈ دے وچ اک چبارا ہوندا سی، لوکی اوتھے اکٹھے ہو کے، وچ زنانیاں، وچ بڈھے، اوہ چبارے چ وڑ گئے۔ اوہ کیہدا سی چبارا، کوئی سنیا ہووے؟ چبارا اوہ مسلماناں دا ہی۔ بندے دا ناں دا کوئی؟ بندے دا ناں کوئی۔ ارائیں سیگا اوہ؟ کون سی، کون؟ ارائیں سی وچ اوتھے سارے۔ اچھا۔ اوہ میں تے میرا چھوٹا بھرا تے مائی۔ ہاں۔ اسیں وی اوس چبارے ول نوں گئے، باقی سارے وڑ گئے، چل کے وڑ گئے۔ ہاں۔ ساڈے جاندے جوندیاں نوں اوہ جیہڑے وچ بیٹھے باہروں پھلاں برچھے تے سوئے مارنے شروع کر دتے۔ اندر؟ اندر اوہناں نوں چبارے دے وچ۔ اچھا۔ اوہ مائی کہندی اوتھے مر گئے۔ ہاں۔ اوتھوں اسیں تھلے اترے۔ ہاں۔ اتر کے دوئیاں پوڑیاں چڑھے جاندے آں۔ اوہ پوڑی تے جا چڑھے، اوتھے فیر اک کھڑا سی۔ اچھا۔ اوہنے ماری تلوار مائی نوں، اوتھے ماری۔ تہاڈی امی نوں؟ امی نوں۔ اچھا۔ تے میں اوتھے دو پوڑیاں مینوں رہنیاں سی چڑھن والیاں، میں تھلے اتر آیا۔ ہاں، ہاں۔ تے مڑ کے میری بھین نے مینوں دیکھیا وی حبیب تاں اوہ پھردا۔ ہاں۔ اوہنے کوٹھے چھال مار کے میرے کول آئی۔ اچھا۔ اوہ دوارے وی امی کتھے آ؟ میں اوہدا ایداں کر کے ایہناں نے۔ ہاں۔ چل کہندے کتھے نہ چل۔ اسیں اوتھے نوں چلے گئے۔ ہاں۔ جد دیکھیا اوتھے کلی مائی پئی ہوئی۔ مائی کون؟ کلی میری مائی۔ اچھا، اوہناں نوں جیہڑا شہید کر کے چل گئے۔ شہید کر کے چلے گئے۔ ہاں۔ چھوٹا بھرا کول کوئی نہیں۔ اچھا۔ کہندے جی مجید تاں ہے نہیں اوتھے۔ ہاں۔ نال لے گئے اوہنے چک کے اوہ۔ ہاں، ہاں۔ فیر اسیں کوٹھیاں دے اتوں دی ہو ہو آ کے چلے گئے اپنے گھر۔ ہاں۔ اوتھے دیکھیا تے چکی تھلے پڑیا ہویا۔ اچھا۔ اوتھوں تیار تیور ہو کے ٹر پئے۔ رات نوں جد ہنیرا ہو گیا وی سیت گڑھ جیہڑا بسی آ نا، بسی دے بندیاں نوں ایہہ ریاست ایدھر آ، بسی ہو جانے۔ ہاں۔ اوتھے بسی آ گئے۔ ہور وی سی بندے تہاڈے نال؟ بندے جیہڑے بچ گئے سی؟ جیہڑے بچے سی، اوہناں دے نال ای اسیں جاندے سی۔ ہاں، ہاں۔ اوہ کہندے وی کڑیے، جے منڈے نوں لجانا، فیر تاں ساتھوں مربع حتمی رہو۔ ہاں۔ جے ساڈے نال جانا، ایہنوں نا ساڈے نال جانا، ہاں۔ ایہنوں سٹ دے۔ ہاں۔ جے ایہنوں نہیں لجانا، فیر ساتھوں پچھے دا مربع حتمی۔ تہاڈے چھوٹے بھائی نوں، جیہڑا چھوٹے بھائی نوں روندا سی نا، اوہ وی ایتھے کٹیا۔ اچھا۔ ایہنوں ایتھے سٹ دے۔ ہاں۔ اوہ کہندے، میں سٹنا تاں نہیں، میں پچھے حتمی ہو گئی۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ فیر اسیں اوہناں توں حتمی پچھے ٹر پئے۔ ترے رہے فیر۔ ہاں۔ فیر آ گئے بسی۔ بسی کیہڑی سی؟ بسی وی لدھیانے سی۔ اچھا، اچھا، تے اگے ناں دسیا تسیں بسی دا کوئی؟ چیت یا کی؟ اگے کوئی پتا نہیں۔ اچھا، بسی سی تہاڈے لاگے۔ اچھا۔ نال ای سیت گڑھ سی، لین ٹپ کے اوتھے میرے سیت گڑھ؟ شہید گڑھ۔ شہید گڑھ۔ ہاں۔ اچھا۔ اوتھے سی میرے مامے۔ ہاں۔ مامے نے سورجوں پہلے ای ساڈے کول آ کے ہنیرے لے گئے۔ تے جتھے تسیں بسی چ سیگے؟ ہاں۔ اچھا، اچھا۔ اوہنوں پتا لگیا نا وی ایتھے آ گئے فوج والے دا۔ ہاں، ہاں۔ اوہ آ کے، چھوٹا تے فوت ہو گیا سی، اوہ تاں اوہناں نے دفنایا تے اوتھے جا کے۔ ہاں۔ نال شہید گڑھ سی۔ ہاں۔ تے میں فیر اوہناں کول چلا گیا۔ ہاں۔ بھین میری ویاہی سی۔ اچھا۔ تے اوہ کہندے وی اوہ ایدھر ریاست چ سی۔ ریاست بہاولپور ول۔ ہاں۔ ویاہی ہوئی تے تہاڈے کول اوداں گئی ہوئی سی؟ نہیں۔ جدوں؟ آہو، ساڈے کول گئی سی۔ ہاں، ہاں۔ تے اوہ ریاست نوں گڈی لگنی آ۔ ہاں۔ اسیں تیار ہو جا سارے ریاست۔ ہاں۔ میں تاں اوہدے نال فیر ایدھر نوں آ کے بہاولپور اتر گیا سی۔ اچھا۔ اوتھے تھوڑا چر رہے آں۔ فیر ایہناں دا پتا کیتا مامیاں دا وی کتھے رہندے اوہ نا۔ باقی دے کنبے دا تاں پتا ای، سارا شہید ہو گیا۔ ہاں، ہاں، ہاں۔ مامے میرے رہندے سی چکریاں۔ چکریاں، اچھا۔ ہاں، وی راہ تے چلو۔ فیر اوتھے گئے۔ مامے، اچھا، چکریاں اوتھوں آ کے، ہندوستان نوں آ کے تے چکریاں بہہ گئے سی۔ ہاں۔ تہاڈے والد صاحب؟ والد صاحب تے اوتھے شہید کر تے سی، دادا وی، والد وی، چاچا وی۔ ہاں، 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 ہاں۔ میرا چھوٹا بھرا وی۔ ہاں، ہاں۔ ایہہ تاں سارے ای اوتھے شہید کر تے۔ والدہ وی۔ والدہ وی۔ ایہہ تاں سارے ای اوتھے شہید ہو گئے۔ اک میں تے میری بھین بچی۔ ہاں، ہاں۔ دادا وی اودوں شہید ہویا۔ بھین تہاڈی دا کی ناں سی؟ حبیبن۔ حبیبن؟ ہاں۔ اوہ ویاہی ہوئی سی پہلے ای؟ اوہ ویاہی۔ اچھا، اچھا۔ اوہ وی ایدھر آ کے تھوڑا چر مگروں فوت ہو گئی۔ اچھا، بچے ہیگے اوہدے؟ نہیں، کوئی نہیں۔ اچھا۔ اک بچہ سی، اوہ وی مر گیا، اوہ آپ وی مر گیا۔ ایتھے آ کے؟ ایتھے آ کے۔ فیر اوتھوں چاچی نے زمین پوائی۔ ہاں۔ تحصیلدار کہندا، ہاں بئی عبداللہ کون کون آ؟ کہندا جی چار پوتے۔ ہاں۔ جی میں اوہناں دا ناں دس دتا، حبیب، بشیر، نبی بخش، رمضان تے ویر۔ ہاں۔ اوہنے چاراں دے ناں اک انتقال کر۔ ہاں۔ اوہناں دے مینوں ودھ سی۔ ہاں، ہاں، ہاں۔ آیا چوتھا حصہ۔ ہاں، ہاں، ہاں۔ تے فیر مینوں ہوش آئی تے چار پیسے ایداں ای مزدوری کر کر کے جانی کہ جوان ہو گیا۔ ہاں، ہاں۔ فیر اوہدے تے کیس کیتا۔ اچھا۔ اوہ تحصیلدار نے جعل البنیاد کر کے خارج کر دتا۔ اچھا۔ مینوں 18 سال ہو گئے، ہن ایہہ کتھے چلدی نہیں۔ ہاں، ہاں۔ فیر آئے گھر، فیر وکیل نال مشورہ کیتا۔ ہاں۔ اوہ کہندا جی پھپھی نوں مل سکدی اے۔ ہاں، ہاں۔ پھپھی نوں پچھیا کیتا، کہندی بئی میں تاں نہیں پیسہ لاؤنا ایتھے۔ ہاں۔ تینوں جے پیسے لاؤنے آ تے توں زمین لے لے۔ ہاں، ہاں۔ فیر اوہدی طرفوں کیس کر تا۔ ہاں۔ اوہ پنج چار تریکاں بھگتیاں۔ ہاں۔ فیر اوہ تحصیلدار جیہڑا ہیگا نا جی، پچھلے گواہ مائی لیا۔ ہاں۔ چار۔ ہاں۔ فیر فیصلہ میں کروں گا، میں کر لیا۔ ہاں، ہاں۔ دو گجرات توں لیاندے۔ ہاں۔ دو لیاندے اپنا، کی کہندے آ، 202 جتھے زمین سی، اوتھے دے۔ اچھا۔ 202 چ۔ 202؟ ہاں۔ ہاں، سمندری کو؟ ہاں، سمندری کو۔ اوتھے سی نا زمین پئی۔ 202 آ، کیہڑا اڈا بندا اوہ مرید والے دے نال؟ آہو۔ ہاں۔ دو اوتھوں لیاندے، چار گواہ لیاندے، پیش ہو گئے۔ ہاں۔ ہاں بئی، بشیر تے حبیب کیہڑا؟ ہاں۔ اوہ وی پیش ہو گیا، میں وی پیش ہو گیا۔ ہاں۔ ہاں بئی حبیب، اپنی پھپھی نوں زمین کیوں نہیں دیندے؟ میں تاں دیندا ہی نہیں۔ ہاں، ہاں۔ توں بئی بشیر؟ کہندا جی ساڈی پھپھی کوئی نہیں۔ ہاں۔ اوہ کہندا، اک کہندا پھپھی ہے، اک کہندا پھپھی نہیں۔ ہاں۔ کہندا ایہدی مامی، بٹے دا رشتہ سی۔ ہاں، ہاں، ہاں۔ کہندا ایہدی مامی لگدی جی، پھپھی ایہدی سی۔ ہاں۔ کہندا توں اس چیز دا قرآن چکدا؟ ہاں۔ اکھے ہاں جی چکدا۔ ہاں۔ بھائی تینوں فیصلہ منظور آ کروا، باہر گھلا دتا۔ ہاں، ہاں۔ جا مائی صلاح کر لے جیہدے نال کرنی۔ ہاں۔ باہر آ کے سارے پنڈ نال ہی، رسول پور فیصل آباد دے نال ہی آ۔ ہاں۔ دا فرق کوئی نہیں۔ بندے ہور دیکھن والے وی چلے گئے، فیصلہ دیسی حبیب دا پتہ۔ ہاں، ہاں۔ 25-30 بندے اکٹھے ہوئے اتھے۔ ہاں بھائی، کہندے جی میں، چاچا ممبر رمضان ہوندا سی ساڈا، بوٹے دا عادی سی اوہ۔ ٹھیک۔ اوہ نہ منیا۔ ہاں۔ ہر سال ممبر ہوندا سی اوہ۔ ہاں، ہاں۔ کہندا اینے بندیاں دے سامنے کداں قرآن چک جوگا؟ ہاں، ہاں۔ اسیں قرآن تے فیصلہ کرنا۔ ہاں۔ اوہ جیہڑے اوہناں دے پنڈوں دو گواہ لیاندے سی، ہاں۔ اوہناں نے بڑے ترلے مارے۔ ہاں۔ اوہ کہندے، رمضان ٹھیک آ، ساڈے وچوں آ ایہہ۔ ہاں۔ پر ایہہ جیہڑے بندیاں دے مگر لگے آ نا ہن، ہاں۔ اوہ چاہ دی پیالی تے قرآن چک جانے، ایہناں نے قرآن چک دینا۔ ہاں، ہاں، ہاں۔ کہندا، نہیں یار، اینے بندیاں سامنے کداں قرآن چک جو، قرآن دا مسئلہ بن۔ ہاں بھائی۔ کہندے جی مینوں قرآن دا فیصلہ منظور آ۔ چلو جی ٹھیک ہے۔ لیا وی چپڑاسی نوں، کہندا قرآن مجید چک۔ اوہ قرآن مجید چک لیا۔ لیا کے میز تے رکھ دتا۔ چک وی بشیر، کلمہ پڑھ کے چکنا۔ اوں کر کے قرآن مجید نوں ہتھ لاؤن لگا۔ کہندا، ہن میرے ول منہ کر۔ آہ کنے بندے آئے بیٹھے آ۔ ہاں۔ کنا سفر کر کے آئے آ۔ ہاں۔ ایہدا ساریاں بندیاں نوں تیرا کلمہ سننا چاہیدا۔ فیر قرآن مجید چکنا۔ دوئی واری فیر ایں ہتھ کمبن تے قرآن مجید نوں ہتھ لاؤن لگیا۔ ہاں۔ پے گیا۔ ہاں، ہاں۔ مسلمان آ، کون آ توں؟ تینوں کلمہ نہیں آؤندا؟ ہاں، ہاں۔ کنے بندے مگر بیٹھے، ایہناں ساریاں نوں تیرا صاف کلمہ ہویا، فیر قرآن مجید نوں ہتھ لاؤنا۔ ہاں۔ تے تیسری جب واری پیا نپ گیا اوہنوں، فیر تیسری واری جا کے اوہنے قرآن مجید چکیا۔ ہاں، ہاں۔ فیر رفع دفع ہو گیا۔ ہاں، ہن تہاڈے پنڈ دے بہوڑ دے جیہڑے بندے سیگے، اوہ آئے اودھروں، کتھے کتھے بیٹھے آ؟ رسول پور بیٹھے آ۔ رسول پور، لائل پور۔ ہاں۔ اچھا۔ تے 202 چ بیٹھے آ۔ 202 سمندری کول، ہاں۔ مرید والے کول۔ ہاں۔ ہاں۔ اوہ ریاستی وی بیٹھے آ؟ ریاستی وی ہونے، اوہناں دا میں واقف نہیں ہن۔ ہاں، ہاں۔ یعنی کہ میں تے اودوں نکا جیہا ہے سی۔ ہاں۔ اتوں کوٹھے تے اتر کے آیا، مائی اتے قتل کرتی، میں اگلی پوڑی ہی نہیں چڑھیا۔ ہاں، ہاں۔ اتھے ہی پچھے مڑیا، دو پوڑیاں رہ گئیاں۔ اوہ زنانیاں وڈھ کے ڈھیر لایا سی، زنانیاں، نیانے سارے۔ اوہ میں اتھے گھڑیاں دی، اگے گھڑے رکھدے ہوندے سی پانی پین نوں، اک تاں کھوہ ہوندا سی پانی۔ ہاں۔ اوہ میں گھڑیاں تھلے لکیا سی۔ ہاں۔ اوہناں زنانیاں نوں اکٹھیاں کر کے ساریاں جیہڑیاں ہے سی ہور، اوہناں نے اندر واڑ کے بوہے تے آ کے سٹ کے اگ لا دتی۔ اوہ وچ ہن لاشاں جیندیاں وی سی، جیہڑی نکر چ ڈھیری لگی۔ ہاں، ہاں۔ اوہ جد چلے گئے، کہندیاں، نہیں ہن چلے گئے، آ جاؤ۔ اوہناں نے بوہے کھول کے اوہ وچوں رہی۔ اچھا، اچھا۔ اک نے فیر اوہ کہندا، اک مسلا ایدھر کھڑا ہے۔ ہاں۔ اوہنے آ فیر میرے تلوار ماری۔ اچھا۔ میں تے کہیا کہ اچھا، ایہہ تہاڈے تلوار وجی ہے؟ ایہہ تلوار لگی ہے۔ ایہہ چھوٹے ہوندے دے جدوں تسیں سیگے؟ اودھروں آئے۔ اچھا۔ میں اوہ لاشاں ول نوں ڈگ پیا، اوہناں نے کہیا ہن۔ میرا جسم کوئی نہیں ہلدا سی۔ ہاں، ہاں۔ اوہ تاں فیر جے اٹھ کے ٹرن لگے اتھوں، باقی زنانیاں اندروں وی نکل آئیاں، اوہ پچھوں لاشاں دے وی نکل آئیاں۔ ہاں۔ اودوں میں ہتھ لایا، میں اوں دیکھدا رہیا وی آہ خون کتھوں آیا، خون، ہن لاشاں دور سی۔ ہاں۔ تے خون لگ گئے سی۔ میں ایہہ خون کدھروں آ گیا؟ ہتھ پر ہلاواں تاں پتہ لگے میرے چوں نکلیا۔ جد دیکھیا میرا ہتھ ہلیا ہی نہ، تاں دیکھیا وی ایہہ میرے چوں نکلیا۔ جیہڑے بندے اتھوں بچے آ، اوہناں بندیاں چوں یا اوہناں زنانیاں چوں کوئی جیندا ہن ہے ایس ویلے تہانوں یادداشت دے مطابق؟ رسول پور ہووے، کوئی 202 چ ہووے؟ 202 شاید ہووے۔ کوئی بچی ہووے چھوٹی جیہڑی اس ویلے ہووے، یا بچہ ہووے جیہڑا وچ جیندا ہووے ایس ویلے؟ یا فیر اک ممبر رمضان دا ٹبر سی، اوہ وی اجے جیندی آ، اج اوہدا نام۔ اوہ کیہڑے پنڈ بیٹھے آ؟ اوہ اوتھے رسول پور ای بیٹھے۔ رسول پور بیٹھے آ؟ ممبر رمضان دا ٹبر چوں۔ رمضان دا ٹبر آ۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، بڑی کہانی اے جی۔ بڑا اوس ویلے ظلم ہویا لوکاں تے، ہیں؟ ہاں۔ دوہاں پاسے ای ہویا اے۔ تے فیر اوہ صبح توں ای لگ گئے نیں اکٹھے ہون۔ ایدھر چھوٹا پنڈ سی، اوہ وی ساڈے چ آئی گیا ایدھر۔ اوہناں دے اودھر اکٹھے ہوئے وے کھیڑی، اوہناں دے جیہڑے بیٹھے سی ہندو، اوہ اودھر اکٹھے ہون لگ گئے، ایدھر ساڈے پنڈ چ آ گئے۔ ساری دیہاڑی بھڑانگا ہوندا رہیا فیر۔ کوئی اندازہ ہے تہانوں، سنیا ہووے بئی ایہہ کیہڑیاں پنڈاں دے وچوں آیا سی لوک جتھا جیہڑا سکھ آئے سی یا ہندو آئے سی؟ ایہہ اوہناں پنڈاں دے ای اکٹھے ہوئے سی، کوئی کوٹلے دے سی، کوئی کھیڑی دے سی۔ اچھا۔ کوئی آلے دوالے دے ہور اکٹھے ہوئے سی۔ اوہ تاں جے فوج نہ آؤندی، اسیں اوہناں نوں تے ساڈا پنڈ کجھ نہیں سی سمجھدا۔ تن پنڈ اکٹھے ہوئے۔ فوج کیہڑی آئی اوس ویلے؟ ڈوگرا؟ اوہناں دی ہندوآں دی فوج سی۔ اچھا، وردی والی سی؟ میں کیہڑا دیکھی آ، وردی والی ہونی آ۔ اوہ جنا چر ساڈی اک رفل سی، جنا چر اوہدے کول اسلحہ رہیا، اونا چر تاں نہیں لاگے آؤن۔ کون سی جیہڑا رفل چلاؤندا سی تہاڈے چوں؟ مینوں اوہدا ناں دا نہیں پتا۔ کون، قوم دا کوئی اندازہ؟ راہی سی۔ راہی سی؟ ہاں۔ اوہ ٹبر دا پتا کیہڑے کتھے بیٹھے آ؟ ایہہ وی کوئی پتا نہیں۔ اچھا۔ ایویں تے ہے سی اوہ۔ ہن کوئی تہاڈے ذہن چ ہے، کوئی دل کردا بئی کتے انڈیا جانا ہووے، کوئی تہانوں کوئی جاؤ تے اپنے جا کے دل کردا بئی اوتھے جاؤ پنڈ اپنے؟ پنڈ ہن جیہڑا ساڈا سی، اک چیز شاید اوہناں نے چھڈ دتی ہووے ساڈی۔ ہاں۔ ساڈا پڑدادا جیہڑا سی نا۔ ختم ہو گئی۔ ہاں جی، اسیں گل کردے پئے سی تہاڈے بزرگاں دی، تہاڈے دادا جی دے جیہڑے والد صاحب سی، ہاں، جیہڑے اللہ لوک سی، اللہ والے بندے سی، اوہناں دی کوئی گل سناؤ سانوں۔ نام، تہاڈے دادا جی دا کی ناں سی؟ عبدل۔ عبدل۔ اوہناں دے والد صاحب سی؟ اوہدے ناں دا نہیں پتا، میں پتا نہیں۔ تسیں چھوٹے جیہے سی نا اصل چ، بالکل چھوٹے آ گئے۔ تے اوہناں نوں مندے سی لوک سارے، ہیں؟ تے اوہناں دی قبر وی سیگی پنڈ چ؟ پنڈوں باہر سی قبر، جتھے جنیاں قبراں سی، اک جگہ کھلی بھر کے نا۔ ہاں۔ قبر بنا کے تے کلی پکی قبر بنا کے کلی وی پھیری سی۔ کوئی اوتھے ہوندا وی سیگا کوئی ختم، کوئی قوالی؟ ختم کوئی جاندے سی۔ اچھا، اوتھے جا کے۔ ٹھیک۔ لوک جاندے وی سیگے دعا منگن اوتھے یا اپنی کوئی حاجت پوری کرن لئی؟ اچھا۔ کی ناں، اوہناں نوں کہندے کی سی، تسیں دسیا اگے؟ کاکا پیر۔ کاکا پیر اوہناں نوں کہندے سی۔ اوہ پتا کردے آں جی، پنڈ بہوڑ چ جیہڑے دوست سندے پئے آ کہ پنڈ بہوڑ دے وچ، بوہڑ، ایہہ بابا جی جیہڑے حبیب صاحب اے، ایہناں دے پڑدادا جی سی تے ایہناں نوں کاکا پیر کہندے سی، ارائیں برادری نال تعلق سی اوہناں دا۔ تے پنڈ دے قبرستان جیہڑا پنڈوں باہر باہر اے، اوہدی کوئی نشانی ہووے بچی یا قبر موجود ہووے تے ساڈے دوست جیہڑے دیکھدے پئے آ، ایہناں نوں بینتی اے کہ اوہ اوہدے بارے پتا کرن۔ تے جے فیر قبر نہیں وی ہے فرض کیتا اوتھے، تاں اوہدے بارے چ پنڈ دے سیانیاں کولوں پچھن کہ اوہ قبر کدوں کو تک موجود سی اور لوکاں دے اوہدے بارے کی وچار اے۔